مہربانی۔ کہندے نا، لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ دونے بھائی ساڈی گراؤنڈ چ آئے آ۔ جناب جی آیاں نوں آکھدے آں، حافظ شہباز گجر، چوہدری غلام مرتضیٰ گجر، چوہدری غلام مصطفیٰ گجر، رائے اکرم صاحب، سردار آصف بلوچ صاحب، ملک رمضان صاحب۔ اودھر دیکھ ذرا، پٹھی پا لئی پرنس نے، پرنس نے پٹھی پا لئی آ۔ چل وی شامیا، دیکھ گھڑی دیاں سوئیاں نوں گھمی جاندا۔ او تاڑیاں مارو شامے واسطے دا۔ اگلا وی اکیاں دے 31 موڑ دا، راجے کھیلے دبکا بگانے پت دا، وجدا ای فراٹا جیویں نیلے فورڈ دا۔ جے ذرا ایہنوں سینڈو نہیں لگنا سی ویریا، ایہنوں سینڈو ہی لگنا سی، ایہنوں سینڈو ہی لگنا سی۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ یار لکھ روپئیے دا جپھا۔ ہن وی ویرے نہیں پیسے آ تاں میتھوں لے کے دے دیو۔ ایڈا تگڑا جپھا کرتا منڈے نے، 1.5 لکھ دا جپھا۔ ڈھلوں، گول مٹول کسترا والا سلیم سردار جی، 51 سجاداں پنڈ اے، اشفاق شیر دل دی اکیڈمی دا کھڈاری اے۔ ماریا پریشر شامے نے، پہلا پوائنٹ the کیتا وادھا۔ خالد بدل، خالا بدل آپاں لاڈاں نال آکھدے آں اوہدا۔ ایہہ فیصلہ کہ پوائنٹ ریڈر دا۔ دوئے پاسے ریڈر ایس ویلے بولدا ہویا دھاوا۔ آفاق کمبوہ، ہائے ہائے، منڈے دا قد بت تاں بائی پورا اے۔ آفاق کمبوہ، جابر دا شاگرد اے آفاق کمبوہ، پوائنٹ the کیتا وادھا آفاق نے۔ دوئے پاسے ریڈر آ گیا بائی جی، دھرتی ماں نوں ہتھ لا کے اللہ توبہ کیتی اے، پٹ تے مار کے تھاپی۔ بائی جی کبڈی کلب سردار جیمبے سردار ولوں منڈے دا بولیا اے دھاوا۔ اگے کھڑا پرنس بابر اور خالا بدل۔ خالا جی دسو، کہندے جی پوائنٹ ریڈر دا، پوائنٹ ہو گیا جی بائی جی کبڈی کلب استاد جیمبے سردار دا۔ دیکھدے آں دوئے پاسے فیصل بلا۔ چل وی ببر شیرا، بول ذرا دھاوا۔ چل وی، دھرتی ماں نوں ہتھ لایا اور ایس ویلے پٹ تے مار کے تھاپی۔ کہندا پاڑے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں نہ جے توں جھٹ لاویں، شیر جھٹ دا جیویں شکار اتے۔ فیصل بلے نے ماریا چن کے وچالیوں ٹچ، متھیا منڈا۔ اور دیکھ ذرا، چل وی فیصل بلیا، پوائنٹ ہو گیا فیصل بلے دا۔ دوئے پاسے ریڈر آ گیا ایس ویلے بھرواں جیہا شریر کاشف جھنگو۔ ہائے ہائے، کاشف جھنگو، دیکھ ذرا، دھنی دے بلد جنی جان اے آتف والا صاحب۔ دیکھ منڈا دھرتی دے کالجے پاؤندا ہویا شیک۔ رانا فاروق جی، تسیں کیوں تھلے بہہ کے دیکھ رہے او؟ چس نال کبڈی دیکھو ذرا۔ جھنگو اور ٹکر ہو گئی بلے دے نال۔ بلا تاں جھنگو، جھنگو تاں بلا، بلا تاں جھنگو، جھنگو۔ او بس کر جھنگو، توڑ نہ وچالیوں۔ تاڑیاں مارو بلے واسطے ذرا۔ چل وی، دوئے پاسے منڈا آفاق کمبوہ، بھرماں گندواں شریر، منڈے دا بولدا اے دھاوا۔ چل وی ببر شیرا، دیکھدے کیہڑا اگے ہوندا۔ رانا زہیب، نہیں جی، ٹچ ماریا دوئی کنی کر، پوائنٹ جوڑدا ہویا آفاق کمبوہ اپنی ٹیم دے کھاتے۔ شاما ڈھلوں اگلی ریڈ تے۔ چل وی شاما ڈھلوں، ایہہ نا بائی جی سکھی سراواں ورگیاں ایکشناں اداواں کردا اے۔ دیکھ ذرا، ایس ویلے میدان دے وچ بولیا اے دھاوا، پٹاں تے ماردا تھاپی منڈا ڈھلواں دا، 51 سجاداں، اشفاق شیر دل دی اکیڈمی۔ ایس ویلے بولدا اے دھاوا میدان دے وچ شاما ڈھلوں، ماریا ٹچ اور دیکھدے کیہڑا موہرے ہوندا۔ پکڑ بنائی ہوئی اے بلے نے، بلے نے ایس ویلے پکڑ بنائی ہوئی اے اور 30 سیکنڈ دا بیتا ہویا سماں، چلدی ہوئی گھڑی، پٹاں تے ماردا تھاپیاں بلا اور پوائنٹ ہو گیا بلے دا۔ فیصل بلا، چل وی فیصل بلا، ساڈے اج دے پردھان، اج دے مکھ مہمان، اج دی جنج دے لڑ دے اج دے چیف گیسٹ جناب محترم عزت مآب ذی وقار جاوید اشرف، منیجر فریش فلور مل والے، اوہناں دے نال محمد سلیم انجم صاحب، چوہدری ذوالفقار گجر اور چوہدری محمد اکرم گجر صاحب۔ جناب ست بسم اللہ، دھن پاک، جی آیاں نوں۔ تسیں آ گئے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں، تسیں آ گئے میلے سج گئے نیں۔ نبیل، اور دیکھ ذرا، ایس ویلے پکڑ بنا لئی، کر لیا قابو اور دیکھدے آں کیہدی ہک تے پوائنٹ جڑدا اے۔ پوائنٹ ہو گیا جی نبیل دا، نبیل دا ہو گیا جی۔ ہاں وی نبیل نچدا ٹپدا ایس ویلے پوائنٹ the وادھا کردا ہویا بائی جی کبڈی کلب سٹار سدھار واسطے۔ اور بائی جی ساڈے سٹیج دی زینت، اج دے پردھان، عزت مآب ذی وقار محترم، مان جوگ، ستکار جوگ، سلان جوگ، عزت مآب ذی وقار محترم جاوید اشرف، منیجر فریش فلور مل والے، اوہناں نال محترم محمد سلیم انجم صاحب، چوہدری ذوالفقار گجر اور چوہدری محمد اکرم گجر صاحب۔ ست بسم اللہ جی، جی آیاں نوں جناب۔ آفاق کمبوہ میدان دے وچ۔ لو جی، لالہ جابر کمبوہ گراؤنڈ دے وچ آ رہیا، اوہدے نال اوہدا بھائی علی رضا کمبوہ، دونے بھائی جناب ساڈا فخر ہے، مان ہے، ساڈے پنجاب دی دھرتی دے لاڑے جناب گراؤنڈ چ پج رہے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ لالہ جابر کمبوہ 45 چکدے اور اوہدے نال علی رضا کمبوہ، دونے بھائی۔ کہندے نیں لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ دونے بھائی ساڈی گراؤنڈ چ آئے آ۔ جناب جی آیاں نوں آکھدے آں۔ حافظ شہباز گجر، چوہدری غلام مرتضیٰ گجر، چوہدری غلام مصطفیٰ گجر، رائے اکرم صاحب، سردار آصف بلوچ صاحب، ملک رمضان صاحب۔ ادھر دیکھ ذرا، پٹھی پا لئی پرنس نے، پرنس نے پٹھی پا لئی آ۔ چل وی شامیا، دیکھ گھڑی دیاں سوئیاں نوں گھمی جاندا۔ او تاڑیاں مارو شامے واسطے ذرا۔ لو جی، ساڈے اج دی پریا دے پردھان، اج دا ساڈا لاڑا، ساڈا فخر، ساڈا مان، لالہ جابر کمبوہ۔ لے وی جیہڑا گھروں کبڈی دیکھنا، اوہنوں قسم لگے اپنے ماپیاں دی، سٹیج تے بیٹھے ہوئے نیں پردھاناں لئی، ساریاں لئی تاڑیاں مارو ذرا، سارے تاڑیاں مارو۔ ایہہ فخر ہے ساڈا لالہ جابر کمبوہ۔ کہندے نا، رتبے ملن مقدراں نال، رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال۔ ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال۔ راجے کھیلے مہر سائیں دی، پا دیندی ہر سدھی چال۔ رتبے ملن مقدر۔ یار ڈھول والیاں نوں وی دیا کرو، اوہ فیر وچارا میرے ول گھورن ڈیہہ پیندا۔ آفاق کمبوہ ایس ویلے، لالہ جابر کمبوہ سٹیج تے ہے، اوہدا شاگرد ہے آفاق کمبوہ۔ شاما ڈھلوں آ گیا جی ایس ویلے۔ بولدا ہے دھاوا اشفاق شیر دل، 51 سجاداں والے، اوہناں دا شیر دل اکیڈمی دا شیر دل ریڈر۔ آہ دیکھ بلا لگا، پر شاما دا بلیاں بلیاں اکھاں نال ویرے گھوریاں بہت پاؤندا۔ پوائنٹ ہو گیا شامے دا۔ جناب چوہدری جاوید اشرف، منیجر فریش فلور مل، جناب محمد سلیم انجم صاحب، چوہدری ذوالفقار گجر، چوہدری محمد اکرم گجر، لالہ جابر کمبوہ، لالہ علی رضا کمبوہ، ساڈے سٹیج دی زینت۔ اور فیصل بلا دیکھ، ڈکنے دی کوشش کیتی فیصل بلے نوں، اور بھاج بہت ودھیا پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ آؤن والے سارے متراں دا بہت بہت شکریہ، جیہڑے پلہ خرچ کے، جیب خرچ کے کولوں ایہہ کھیڈ کھڈاریاں the promotion ودھا۔ ویرے، ایہہ اک طرح پنجاب دی سیوا ہے، کبڈی نوں ودھا کرنا، کبڈی the promotion کرنی۔ ویسے وی ویرے، گجراں دا ساڈے پاکستان دی کبڈی چ ایڈا وڈا یوگدان ہے کہ پاکستان دی پہلی فیڈریشن جیہڑی بنی سی، پروفیسر چوہدری محمد صدیق گجر صاحب، پنڈ سی اوہناں دا کترووال۔ پروفیسر چوہدری محمد صدیق گجر آف کترو۔ ادھر دیکھ، منڈے نے گٹ پھڑیا، پر پوائنٹ نبیل دا ہو گیا۔ ہائے ہائے، صدقے وی نبیل صدقے۔ جناب پروفیسر محمد صدیق گجر صاحب آف کتروا۔ لو جی، آفاق کمبوہ میدان دے وچ آ گیا۔ لالہ جابر کمبوہ ایس ویلے پاکستان نہیں ویرے، کبڈی جگت دے وچ نام بولدا ہے۔ بھاگاں والی اوہ ماں جیہدے گھرے ایہہ ہیرا پیدا ہویا، اوہدا ہی شاگرد آفاق کمبوہ ایس ویلے۔ ہائے ہائے، لالے جابر، سینڈو لگا ہے، میرا بھتیجا لگا ویرے ایس ویلے۔ اور پوائنٹ ہو گیا بھائی جی آفاق کمبوہ دا۔ آفاق کمبوہ دے کھاتے پوائنٹ the ہویا وادھا۔ چل وی دوئے پاسے شاما ڈھلوں۔ بھائی جی ادھر ہوئے۔ شاما ڈھلوں، شاما ڈھلوں بولدا ہے دھاوا۔ چل وی شامے، دیکھدے کیہڑا موہرے ہوندا، کیہڑا ڈکنے دی کوشش کردا۔ چار سٹاپر، اک توں اک دھرکڑ، پورے وڈھ کھانے۔ دیکھدے کیہڑا اگے ہوندا، کیہڑا اس گھوڑے تے کاٹھی پاؤن دی کوشش کردا۔ جناب سردار آصف بلوچ صاحب، تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ میرے لئی۔ ڈھیر انعام جناب سردار آصف بلوچ صاحب ولوں، محبت دا سردار جی بہت زیادہ شکریہ۔ اور فیصل بلا، لالہ جابر کمبوہ جی، دیکھو منڈے دے پمب دیکھو ذرا۔ جگ جاندا ہے، شولہے پمباں تے عین بانکے مور وانگوں پیلاں پاؤن والا ساڈا لالہ جابر کمبوہ اج ساڈے سٹیج دی زینت ہے اور نوجوان کھڈاریاں دی کھیڈ دیکھدا ہویا پوائنٹ ایس ویلے ویرے جوڑدا ہویا فیصل بلا اپنی ٹیم دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جینگو، آ وی جینگو آ گیا وی بابر، پرنس بابر آ گیا جینگو میدان دے وچ ایس ویلے۔ چل وی جینگو۔ آ پرنس بابر بلا، دیکھ ذرا جینگو ویرے، بھرماں جیہا سریر ہے، دھرتی دے کالجے چھیک پاؤن والا سریر ہے۔ بلا ٹکر گیا بلا۔ چوہدری آصف بالا صاحب، انج ای نال آ جو 63 مئی تے۔ دھکا دے کے باہر ہی کڈھ دتا اک واری دا۔ چل وی پوائنٹ ایہہ وی ہو گیا جی بلے دا، پرنس بابر دی ٹیم دا ہو گیا۔ ساڈے سٹیج دی زینت، اج دے پردھان جاوید اشرف صاحب، منیجر فریش فلور مل، جناب محمد سلیم انجم صاحب، چوہدری ذوالفقار گجر، چوہدری اکرم گجر، لالہ جابر کمبوہ اور لالے جابر کمبوہ دا شاگرد آفاق کمبوہ۔ کھلار لئیاں باہاں، کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں۔ توں باہاں انج کھلارنا ایں جیویں پنکھ کھلارے موراں نے۔ ہاں، مامے دا پت وی اے نال جی، لالے جابر۔ ایہہ بھائی جی کبڈی جیہڑی اے نانکے دادکے دوویں پاسے کھلردی ہوندی اے۔ جتھے اک سٹار پیدا ہو جے نا، کہندے جی جاوید اشرف صاحب، جتھے سونا گھڑیا جاندا ہووے، کینکراں تاں اوتھے ڈگدیاں ای آ نا فیر۔ اوتھے رنگ تاں لگدے ای آ۔ شاما ڈھلوں پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ ابھی فیصل بلا اگلی لمیاں باہاں۔ کبڈی دا پورا چس لیندے ہوئے kabaddi63.com اور رانا احسان خان کبڈی دا عشق، جناب ساڈے بھائی ملک جہانگیر اعوان یو ایس اے والے اور ملک چودھری عبدالرحمن گجر سمندری والے۔ ایس ویلے رانا زہیب نے بھریا ہویا لک، پر پوائنٹ کہندے ایس ویلے ریڈر دا ہو چکیا، ریڈر دے کھاتے پوائنٹ the وادھا ہو چکیا۔ تگڑی کبڈی ویرو، اس توں چنگی کبڈی ویرے ہوندی نہیں۔ پورے لڑ کے سڑ کے منڈے کبڈی کھیڈن ڈئے۔ ایس ویلے آ گیا نبیل میدان دے وچ۔ چل وی نبیل، نبیل، بلا تاں پرنس دونے وچالے کھڑ گئے آ۔ دیکھدے آ جیہنوں رب دیوے۔ چل وی ماریا ٹچ، نہیں جی، ہالے نہیں ہویا۔ کھالا بدل، کھالا بدل، the most stylish referee. اوئے ہوئے، صدقے اڈدی سٹ لئی، دیکھ ذرا، اڈدی سٹ لئی۔ آ کھالے بدل دا فیصلہ کی ویرے، آپاں تاں اوہ مننا جو کھالے، ذرا فیصلہ دسیو جی۔ کھالے فیصلہ، کھالے فیصلہ۔ کھالے بدل، پوائنٹ کیہدا ہویا؟ پوائنٹ جافی دا جی۔ تاڑیاں مارو کھالے بدل لئی، بہت ودھیا فیصلے دیندا ساڈا بھائی۔ جناب، بہت زیادہ شکریہ سردار آصف بلوچ صاحب، تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا۔ سینڈو سیٹ وچ کھڑ گیا ملک یاسین ٹرانسپورٹر، سابقہ کبڈی کھڈاری، اوہناں دا صاحبزادہ، اللہ پاک سکھ رکھے، ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے۔ ایس ویلے پورا دھن دھن والا ماحول چراگے دے وچ اور سٹیج تے وی ویرے علاقے دیاں پگاں چدھراواں، موہری بندے محترم جاوید اشرف، منیجر فریش فلور مل، جناب محمد سلیم انجم صاحب، چودھری ذوالفقار گجر، چودھری محمد اکرم گجر صاحب اور لالا جابر کمبوہ۔ لالا جابر کمبوہ، فخر مان اس دھرتی دا لاڑا۔ کہندے نا، بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نہیں آؤندے فنکار جگ تے۔ ساڈا لکھ ہے سلام اوہناں ماپیاں تے، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ ویرے، آپاں ویسے جیہڑے سٹیج تے ویسے کھڑے، تھلے نہیں اتر سکدے؟ ایڈی وڈی گراؤنڈ آ میری جان، اوتھے جا کے چس لے۔ چلو جی، آفاق کمبوہ، لالے جابر کمبوہ دے نالے تاں ویرے ملبیر ہیگا، مامے دا پت ہے، نالے شاگرد۔ دیکھ ذرا پریس ہے، کمبوہ دا پریس ای ویرے 128 کلو دا۔ ہاں ویرے، پورا قائم پریس ہے۔ آ ہن کتھے تاڑی ہونی، تاڑیاں مارو یار ذرا۔ آفاق کمبوہ تگڑا پوائنٹ جوڑدا ہے، لالا جابر کمبوہ دا شاگرد ہے، اوہدی اکیڈمی دا کھڈاری اور نالے مامے دا پت شاما ڈھلوں میدان دے وچ۔ چل وی ڈھلوں، بول ذرا دھاوا۔ رب نے چاہیا تاں ہو جائیں گا اک دن انج گریٹ۔ رت سریر سنبھالی رکھیں پورا پورا ویٹ۔ انگلش کھیڈاں توں ودھ ہونا چن کوڈی the rate. سچ آکھاں پنجابی پترا، توں اے جگ the meat. تاہیوں ہویا جگ دیوانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، کھیڈ کبڈی کھیڈ جوانا، رکھو تینوں یاد زمانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ چل وی اگلی ریڈ تے آ گیا فیصل بلا۔ kabaddi63.com، کبڈی دا عشق پنجابی لہر۔ فیصل بلے دا بولیا ہے دھاوا۔ اور دیکھ ذرا، بہت تکھا منڈا، چولے پباں دا ریڈر ہے، وچالیوں لگا منڈا، ڈکنے دیاں کوششاں، پر فیصل بلا کہندا رستے پاؤناں دے کدے نہیں بدل ہوندے، کجیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لہے جاندے، سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دلیں چ۔ چل وی۔ چلو جی، آفاق کمبوہ میدان دے وچ۔ چل وی آفاق کمبوہ، بھرواں سریر منڈے دا۔ سینڈو لگ گیا ہے، سینڈو، ملک سینڈو، ملک سینڈو، آ پتہ لگنا۔ چل وی ملک سینڈو، پر اوئے ہوئے ہوئے، دیر ہو گئی پترا۔ پوائنٹ جیہڑا اس ویلے ریڈر دے کھاتے ہو گیا۔ جناب عدنان سردار صاحب، محترم بلال بصرہ صاحب، عثمان وارڈن پولیس والے۔ ہاں جی، پوائنٹ ویرے دس دیو ذرا۔ ساڈے سٹیج دی زینت پہلوں جناب چودھری جاوید اشرف صاحب، منیجر فریش فلور مل، محمد سلیم انجم صاحب، چودھری ذوالفقار گجر، چودھری محمد اکرم گجر صاحب اور لالا جابر کمبوہ۔ ہن اوہناں دے نال جناب عدنان۔ پراہنیاں دے وچ ایہہ جیہڑا گلدستہ بنیا دے وچ ہور تن ساڈے بھائی، ایہناں دا وادھا۔ شاما ڈھلوں میدان دے وچ جڑدے آ ویر۔ شاما ڈھلوں، بلا، بابر پرنس اور جوڑی نال کھڑی پوری۔ دیکھ آئے صدقے شامے نوں، ویرے پھڑنا کتے سوکھا پیا۔ چلو جی، امیر آ حافظ صاحب کے آ جاؤگا پانی۔ راشد سندھو صاحب وی جناب اوہناں نال، چودھری راشد سندھو صاحب جناب ویلکم کردے، چودھری راشد سندھو، عثمان وارڈن پولیس، چودھری بلال بسرا، جناب عدنان سردار صاحب۔ بیٹھو جناب۔ اج دے ساڈے پگ بنھ، کہندا سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی، سانوں کہندے لوک پنجابی۔ لالہ جابر کھبوٹ، نبیل منڈے دا ناں لالہ جی ایس ویلے بولیا اے دھاوا۔ پرنس بابر، آہا، بلا لگا، بھر لیا لک، چک لیا ہوا دے وچ، پٹاں تے ماردا تھاپیاں۔ اور ماسٹر ذوالفقار کمبوہ واسطے تاڑیاں مارو۔ جیو ماسٹر ذوالفقار صاحب۔ پوائنٹ کہندے جی نبیل دا ہویا۔ ماسٹر ذوالفقار کمبوہ 247 میانی۔ چل بئی آفاق کمبوہ، لالہ جابر کمبوہ دا ملوید اور شاگرد ایس ویلے بولدا اے دھاوا۔ سینڈو نے بھریا، باہر کڈھیا۔ تاڑی مارو یار سینڈو واسطے۔ تینوں پتہ ٹیکنیکلی ملک یاسین ٹرانسپورٹر والا صاحب زیادہ ٹیکنیکلی بہت سٹرانگ اے۔ اللہ پاک سکھ رکھے، بری نظر توں بچاوے۔ اور پوائنٹ ہو گیا جی ایہہ ملک سینڈو دا، ملک یاسین ٹرانسپورٹر والا صاحبزادہ، چودھری یامین والا صاحب، ملک یاسین ٹرانسپورٹر، چودھری عاطف والا صاحب، وارڈن پولیس رانا فاروق صاحب، 63 میتا، جناب ساریاں دا شکریہ۔ شاما ڈھلوں ایس ویلے میدان دے وچ اے۔ چل بئی شاما ڈھلوں، شاما ڈھلوں ویرے ایس ویلے۔ چل بئی بلا سجی کنی، اوہدے نال ایس ویلے بابر پرنس، لالہ جابر کمبوہ ایس ویلے چس لیندے ہوئے کبڈی دا۔ علی رضا، اودھر دیکھ ذرا، پکڑ بنا لئی منڈے نے پوری ایس ویلے۔ چل بئی گٹ کیتا ہویا قابو نال، لاندا لاک شامیا، چل۔ تاڑیاں مارو یار ذرا سارے۔ ہائے، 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 ہائے۔ کہندا اڑو تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی اکیاں دے 31 موڑدا، راجے کھیلے دبکا بگانے پت دا، وجدا ای فراٹا جیویں نیلے فورٹ دا۔ جے ذرا ایہنوں سینڈو نہیں لگنا سی ویریا، ایہنوں سینڈو ہی لگنا سی، ایہنوں سینڈو ہی لگنا سی۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ یار لکھ روپئیے دا جپھا ہن وی ویرے نہیں پیسے آ تاں میتھوں لے کے دے دیو۔ ایڈا تگڑا جپھا کرتا منڈے نے، 1.5 لکھ دا جپھا کرتا وڑ کے۔ جیو سینڈو، دھن دھن کراتی پت۔ چل بئی نبیل ایس ویلے میدان دے وچ۔ نبیل، بائی جی کبڈی کلب 67 سدھار ولوں، رانا سعید خان صاحب دی ٹیم ولوں نبیل دا بولیا دھاوا۔ چل بئی نبیل، اودھر دیکھ ذرا، لگ گیا بلا۔ بلے دیاں پکڑاں بہت تگڑیاں۔ آئے ہائے۔ ماسٹر جی، پوائنٹ کیہدا ہویا؟ جاف لین دا ہو گیا۔ تاڑی مارو جی، 64 the point ہو گیا۔ یاسین ٹرانسپورٹ دے صاحبزادہ ملک سینڈو، دونے جپھے کر کے فرق بنا دتا منڈے نے۔ منڈا بہت کہندے کہاؤندے سٹاپراں چ آؤندا۔ اللہ پاک میرے بائی دے کالجے ٹھنڈ رکھے۔ جناب ساڈے سٹیج دی زینت چ وادھا کیتا جناب عدنان سردار صاحب، چودھری راشد سندھو، چودھری بلال بسرا، چودھری عثمان وارڈن پولیس۔ اس توں پہلے جناب ساڈے علاقے دے موہری بندے سر کڑویں ناں چودھری جاوید اشرف، منیجر فریش فلور مل والے، جناب چودھری محمد سلیم انجم صاحب، چودھری ذوالفقار گجر، چودھری محمد اکرم گجر صاحب۔ چل بئی میدان دے وچ ایس ویلے شاما ڈھلوں، پٹاں تے ماردا تھاپیاں۔ چل بئی شامیا۔ کہندا پت پہلوان مارے ڈنڈ بیٹھکاں، ملو ملی باپو دی ہے مچھ کھڑدی، عمر لمیری ہوندی لوک تتھ دی، گاؤن تاں سناؤن نال لوڑ چڑھدی۔ راجا کھیلا نویں پنڈ والا لکھدا، گل سدھی وجدی ٹکانے مترو، زندگی چ حوصلہ کدے نہ چھڈیے، چھڈیے نہ سجن پرانے مترو۔ تاڑیاں تے ویرے بندیاں کہ نہیں؟ ایہہ وی نہیں بندیاں۔ لین دین مقدراں دا کوئی نہیں ویرے، تاڑی مار دیا کرو، ایہدے نال نہیں جیب خالی ہوندی بندے دی۔ فیصل بلا، فیصل بلا ایس ویلے، چل وی بلیا، فیصل بلا، آئے ہائے، کھالا بدل، صدقے، صدقے، آئے۔ یار کھالے لئی تاڑیاں تاں مارو سارے۔ یار کھالے نوں پتہ نہیں کیوں نہیں لو you کردے۔ اوہدا رنگ ذرا پکا، کوئی بندہ نہیں اوہنوں لو you کہندا میرے توں علاوہ۔ کھالا بدل ساڈا شہزادہ۔ اودھر دیکھ نبیل آ گیا میدان دے وچ۔ لالا جابر جی، ساڈا سٹار، سپر سٹار، سٹار نہیں ویرے، سپر سٹار۔ اودھر دیکھ ذرا، دھکا دے کے باہر کڈھیا اور پوائنٹ ماسٹر ذوالفقار صاحب کہندے آ پوائنٹ ریڈر the, point ہو گیا نبیل دا۔ تگڑی کبڈی ویرے، اس توں چنگا کبڈی میچ ہونا نہیں۔ آ گیا آفاق کمبوہ، لالا جابر کمبوہ دا شاگرد ہے۔ کہندے نا ٹھونگا ماردے سار ای ٹن کھڑکن، جیہڑے گھڑے استاداں دے گھڑے ہوئے نیں، آسی کسے جماعتوں نہیں فیل ہوندے۔ جوڑاں نال کہہ دے جنہاں پڑھے ہوئے نیں، جوڑاں نال کہہ دے جنہاں پڑھے ہوئے نیں۔ شاما ڈھلوں، شاما ڈھلوں ایس ویلے۔ چل وی دیکھدے آں کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکن دی کوشش کردا۔ آؤ دیکھ ذرا، کھبی کنی توں لگا پریس ماریا شامے ڈھلوں نے، دیکھ ذرا۔ چل وی ڈھلوں چل۔ آئے ہائے، تاڑیاں مارو بھائی ذرا سارے رل کے۔ شکریہ، میں تاں کسے نوں چیتا ای نہیں گا۔ چودھری یامین والا صاحب ولوں 1000 روپیہ میرے لئی۔ شکریہ جی چودھری یامین والا صاحب، تہاڈے پیسے ویسے وی میرے کول ای ہوندے آ، دینے دا فیر وی شکریہ۔ چودھری یامین والا صاحب، لو you. نبیل ویر ایس ویلے میدان دے وچ۔ نبیل بھائی جی، کبڈی کلب 67 سدھار ولوں نبیل۔ چل وی نبیل، دیکھدے آں پرنس بابر۔ بلا، بلا لگا۔ ہائے ہائے، بلا ہر واری لگدا ایہنوں ٹٹ کے۔ پوائنٹ کیہدا ہویا جی؟ پوائنٹ بلے دا۔ تاڑیاں یار مار دیو، تاڑیاں، تاڑیاں کبڈی دے ناں دیاں بھائی جی، تاڑیاں، تاڑیاں کبڈی دے ناں دیاں۔ تگڑی کبڈی ہون ڈئی بھائی میدان دے وچ ایس ویلے، پوری دھن دھن۔ چل وی آفاق کمبوہ، لے وی جاپھیو تگڑے ہو جاؤ۔ آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جاؤ۔ آیا پت کمبوہاں دا۔ چل وی آفاق کمبوہ ٹچ مار کے پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ ویرے، بندہ جتھے کھیڈدا ہوندا ویرے، اثر تاں ہوندا ای نا۔ kabaddi3.com، چودھری یامین والا صاحب ولوں 1000 روپے دا انعام میرے واسطے۔ چودھری یامین والا صاحب، ہمیشہ دی طرح لو you, بہت زیادہ شکریہ۔ باہر جیم وچ چڑھن گے، چودھری یامین والا صاحب ولوں 1000 روپیہ محبت دا شکریہ۔ ادھر دیکھ ذرا، منڈا ایس ویلے لگا پورا سخت ہو کے۔ مار جینگو گیا، آ گیا جینگو، تاڑیاں جینگو لئی، جینگو لئی۔ پہنچ جا جینگو، اللہ اللہ کر کے پوائنٹ the وادھا ہویا۔ چودھری غلام مرتضیٰ گجر صاحب، چودھری غلام مصطفیٰ گجر صاحب، حافظ شہباز گجر دے ویرے، جناب سردار آصف بلوچ صاحب، جناب شکریہ جناب۔ چودھری غلام مرتضیٰ گجر صاحب ولوں وی جناب 500 روپے دا انعام، حوصلہ افزائی تے شکریہ۔ سردار آصف بلوچ جی، لو you. رائے اکرم صاحب، ملک رمضان صاحب، فیصل بلا ویرو ایس ویلے میدان دے وچ۔ فیصل بلا، چل وی بلے نے ماریا ٹچ، سینڈو، پوائنٹ the وادھا کیتا۔ ویرے، ایہناں دناں دے وچ جیہڑا جاپھی جپھا لاؤندا نا، سمجھو ویرے، اوہ خاص ای آ کوئی جپھا۔ ایہناں دناں وچ تے ویرے میرے ورگے بندے وی ریڈر بنے ہوندے چودھری صاحب، کیونکہ ہتھ تاں آؤندا نہیں۔ اک تاں مڑکا بہت زیادہ آیا ہوندا، اتوں بندہ دھکے نال ای جد بندے دا دل گھنڈیا ہوندا، فیر بندہ دوڑ دوڑ کے بوتیاں نوں جاندا۔ آؤ دیکھ ذرا، شاما ڈھلوں گٹ پھڑایا۔ اے بھاگاں والی ماں نے جمیا انمول نگینہ، ہندھیاں دے ول اڈدا آؤندا جیوں کبوتر چینہ۔ ہر میدانے چوڑا کیتا ایہنے گرو دا سینہ، پارس کرے دعاواں ربا لگے نظر کدی نہ۔ آفاق کمبوہ، سوہنا بت آ جی منڈے دا، رب سوہنا موبائل توں بچائی رکھے تاں منڈا کبڈی کھیڈو جابر جی، منڈا کبڈی کھیڈ۔ آئے، ایہہ سینڈو آ ویرے سینڈو، ایہہ ای ملک یاسین دا سینڈو، ایہہ ای ملک یاسین دا سینڈو۔ تاڑیاں مارو آفاق واسطے یارا۔ کالا بدل جی، سواد آ رہیا کبڈی دا۔ کالا بدل جی، پورا سواد آ رہیا۔ پوائنٹ ویرے سانوں دسنے آ، جیہڑا بھائی لکھ رہیا۔ رانا مہاراج نہیں، توں لکھ رہیا اج تے توں وی سیانے آ گئے۔ چلو ودھیا۔ ہاں جی، پوائنٹ ہیگے بھائی جی، سدھار دے ہیگے 20 تاں دوئی ٹیم دے، چل ٹھیک، دوئی ٹیم دے ہیگے جی 30۔ اک 20، 20 تے دو دونا 30۔